بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے نا صبح صبح دا جے، ٹائم 8:30 دا ہو گیا جے۔ تہانوں پچھلی ولاگ چ وکھایا سی کہ جیہڑا نا اساں اپنا ملڑ روڑی جیہڑا نا سٹائی سی ساری زمین چ، تے چیک کرو جیہڑا نا اساں اتوں واہی سا جے کل زمین، تے اوہ اج بدل وی اتوں جیہڑا نا وس گیا جے۔ تے اج کھب کے پٹھے وڈھے جے سارے، چیک کرو۔ تے چیک کرو اج ماشاءاللہ ریڑا جیہڑا نا چنگا تگڑا ریڑا وڈھ رہیا جے۔ ہن طیب ہوری پئے لددے جے پٹھے۔ بدل وسدا سی پیا جیویں اسی پٹھے پئے وڈھدے ہاں، تے شرٹ وی ساری گلی ہو گئی اے تے جتی وی ساری پرچ گئی جے۔ ایہہ شہاب صاحب لگے جے تے موسم صاف ہو چلا وے تے ہن جیہڑا نا لگ رہیا جیہڑا نا بدل نال تے کونی گندال جو وا پانی ہویا، تے جیہڑا نا ہن اپنی موٹر چلا کے تے جیہڑا نا گندال وا تے پانی لانا پینا۔ چیک کرو اتھے ریڑا طیب نے تاں چنگا تگڑا لدیا اج۔ ہن پٹھے وڈھ لئے جے تے لد کے جیہڑا نا لے کے چلدے آں ڈیرے۔ ادھر چیک کرو، اپنی پنیری جیہڑا نا لانی جو وی ہو گئی اے۔ تے اج پانی لانا جی؟ اج جیہڑا جے نا پانی وی لا دینے آں تے فیر جیہڑا نا اج توں گندال سٹارٹ کرنے آں تے فیر جیہڑا نا مونجی وی لگ جے دی۔ طیب تساں جتی کتھے دھری؟ اوہ پئی طیب دی وی پرچی جتی۔ آہ بدل دی وجہ توں جیہڑا نا کم کرنا ذرا اوکھا ہویا، نہیں تے طیب ایدوں وی وڈا ریڑا وڈھ گھتنا سی۔ کرو جی، ہن چلے جے احمد صاحب جیہڑا نا مجھاں نوں پانی ڈاہن۔ طیب ٹریکٹر لے جے دا ریڑھی، فیر کنے کھڑنی ہے؟ واقعی تساں کھڑنی اے، ٹریکٹر کلا آپوں تے نہیں کھڑ سکدا۔ تساں چلانا اے تے جانا اے۔ چیک کرو جی، جیہڑا نا پٹھیاں چ وی کھوبا ہویا جی۔ چیک کرو جی، ایہہ پئی جی طیب دی۔ تے جیہڑا نا ساریاں جتیاں مٹی نال پرچیاں نیں میریاں آپ۔ بدل نال حالات برے ہوئے پئے۔ چلو جی، ہن پٹھے لد کے رسی وی بنھ لئی جے تے ہن چلے جے ٹریکٹر لین۔ ٹریکٹر لے کے آؤنے آں تے پٹھے لے کے جانے آں۔ پھر لے اینوں چھڈ کے۔ چیک کرو جی، ہن پیر دھون لگے جے، اسی وی پیر دھونے آں۔ ادھر جیہڑا نا مجنوں اپنا کھلوتیا جے۔ مجھاں ساریاں جیہڑا نا اج نہاتیاں نیں راتی وی بدل چ، تے جیہڑا نا احمد صاحب ہن ڈاہندے جے پئے پانی۔ مجھاں پانی تے گھٹ ہی پینا اے۔ بس اک وار جیہڑا نا مطمئن ہون واسطے پانی پئے ڈاہندے جے۔ ادھر اپنا مچھیرا دے گھوڑے وی پٹھے کھان لگے جے۔ باقی سارا نظام اونج ہی چل رہیا۔ ہن پیر دھونے آں تے ٹریکٹر لے کے جانے آں تے پٹھیاں دی ریڑھی لد کے لیاؤنے آں۔ کرو جی، ہن طیب ٹریکٹر ریورس لے کے چلے جے اوتھے تے اتھوں ریڑھی لے کے آؤن لگے جے۔ ادھر چیک کرو جی، جیہڑا نا مجھاں بنھن لگ گئے جے احمد ہوری اندر۔ میں تے طیب جانے آں، ریڑھی جو کے لیاؤنے آں۔ چیک کرو جی، رسی بنھی جے کیونکہ پٹھے واہوا نیں تے جیہڑا نا تد واسطے جیہڑا نا اپنے کول چکی نہیں سی جانی بندیاں کولوں، تے جیہڑا نا ایہہ جگاڑ لایا تھوڑا جیہا۔ پٹھے جیہڑا نا ریڑھی جو لئی جے پٹھیاں آلی، تے جیہڑا نا ہن ڈیرے لے کے طیب آؤن لگے جے۔ چیک کرو جی، ساریاں مجھاں اندر بجھ گئیاں جے، ریڑھی وی پٹھیاں دی لے آندی جے۔ تے ہن جیہڑا باقی کم ہو گیا جے، تے جیہڑا نا ہن وڈی چ موٹر چلان لگے جے، کیونکہ جیہڑا نا گندال کرنے واسطے لان لگے جے پانی۔ چیک کرو جی، ہن ایہہ آلی موٹر چلان لگے جے تے ایہہ آلے کیارے چ جیہڑا ارلا کیارا نا، اتھے پانی لان لگے جے۔ فیر اتھے جیہڑا نا شامی نوں جے پانی ہو گیا نا، تے فیر اتھے شامی گندال کر چھڈاں گے انشاءاللہ۔ لو بھائی، جیہڑا نا ٹائم 9:30 دا ہو گیا جے تے موٹر چلا کھڑی جے اپنی وڈی۔ تے ادھر چیک کرو، ایس کیارے نوں پانی لان لگے جے تے ویہنے آں جیہڑا نا کنا کو ٹائم لگدا اے جیہڑا نا کیارے نوں پیچن چ۔ چیک کرو جی، جیہڑا نا پانی اوہ اوتھے اپڑ آیا جے تے ٹائم 10:15 ہو گیا جے۔ تے ہن ساڈی صلاح وے پنڈ نہ ہی جائیے روٹی کھان۔ روٹی احمد صاحب نوں گھلیا پنڈ، پنڈوں جیہڑا نا روٹی لے آندے نیں ڈیرے ہی۔ تے اج رہنے آں ڈیرے، جیہڑا نا گندال شندال کرنے آں، نالو نال تہانوں اپڈیٹ دینے آں۔ چیک کرو جی، روٹی آ گئی جے تے ہن کھان لگے جے روٹی۔ تے چیک کرو پانی کنا ہو گیا جے۔ تے جیہڑا نا تسی سارے سوچدے ہونے ہو کہ مونجی کنے لانی، مطلب کہ اسی گندال تے کر چھڈن لگے آں تے مونجی لانی کنے وے؟ مونجی لانی اے جیہڑا نا اساں آپوں ہی، اجے تک تے ایہی صلاح وے۔ ویکھو گندال شندال کرنے آں، فیر جیہڑی کوئی صلاح ہوئی تے تہانوں دساں گے۔ ہن پہلاں روٹی کھا لئیے، فیر تہانوں ملنے آں، کیونکہ ٹائم 11 دا ہو چلا اے، صبح دی روٹی نہیں کھادی۔ چیک کرو جی، روٹی کھادی جے تے بجلی وی ہو گئی جے بند، تے جیہڑا نا جنا کو کیارا پیچیا سی اونے دا اونا ہی جے۔ چیک کرو جی، بجلی آ گئی جے تے ہن چلان لگے جے تیبو موٹر۔ ادھر شیری آیا جے گندال چ وڑ کے کھیڈنے واسطے، ہے نا؟ اجے تے گندال اساں کیتا ہی نہیں، اجے پانی بھر چ لین دے فیر وڑیں ہے۔ چیک کرو جی، موٹر چل گئی۔ فیر چلا چھڈی جے تے ادھر چیک کرو، دوویں جوان جیہڑا نا گندال وچ کھیڈن واسطے وڑ گئے جی۔ چیک کرو جی، وچ بھجن دوڑن لگے نیں جوان، ریساں لان لگے جی۔ چیک کرو، جوان ادھر وچ بھجن دوڑن لگے جے تے اودھر چیک کرو، فیر بجلی بند ہو گئی جے تے موٹر وی بند ہو گئی جے۔ آ جاؤ باہر، موٹر بند ہو گئی، بجلی بند ہو گئی جی۔ بجلی فیر آ گئی جے تے ہن فیر موٹر چلا چھڈی جے۔ تے بجلی کدے آندی اے، کدے جاندی اے۔ بجلی 2 منٹ وی نہیں بند کیتیاں تے فیر بجلی آ گئی اے جی۔ جوان نہا نہا کے آئے جے، اوتھے گندال چ جیہڑا نا کھیڈ کھیڈ کے آئے جے تے ہن نہان لگے جے۔ ٹھنڈا پانی، ٹھنڈا اے۔ ایہہ کن کول ساری مٹی لگی آ، وچ وڑ کے نہا۔ میں وی آواں؟ میں وی آواں؟ لو جی، ہن میں وی نہانا، میں اک واری، گرمی بڑی اے۔ جنے جنے نہانا موٹر تے آ جاؤ نا۔ چیک کرو جی، ٹائم جیہڑا جے نا 3:30 دا ہو گیا جے تے ایہو تھوڑا جیہا تھاں رہندا جے پیچنے والا، باقی سارا پیچ گیا جے۔ اجے گھنٹہ کو ہور لگ جانا اے۔ تے جیہڑا نا ہن ٹائم ہو گیا مجھاں نوں باہر بنھن دا، تے ہن ساریاں مجھاں بنھن لگے جے باہر۔ توں کیہڑا بعد کجھ کرنا؟ اوئے، اوہ تاں شاماں دا نہیں ہوندا رہنا۔ کتھے ویہلا ہوئیے؟ چیک کرو جی، ساریاں مجھاں باہر بنھ چھڈیاں جے۔ ہن احمد صاحب جیہڑا نا مجھاں نوں پاندے جے پئے پٹھے۔ پا لیں گا کلیاں کلیاں؟ پا لاں گے جی۔ پائی آؤ فیر۔ جی جی۔ چکی آؤ نا، چکی آؤ۔ چیک کرو جی، ساریاں مجھاں پٹھے پئیاں کھاندیاں جے۔ پٹھے ساریاں مجھاں نوں پے گئے جے، تے جیہڑا نا ساڈا تھاں اجے وی رہندا واہوا بڑا۔ ہن باقی اسی کڈھن لگے جے دھاراں۔ چیک کرو جی، مجھ ہیٹھ کٹھا چھڈ لیا جے تے ہن چون لگے جے مجھ۔ ہن جیہڑا نا کٹا پہلاں اپنے حصے دا ددھ پی لے، فیر اسی مانی دے حصے دا چو لاں گے۔ ہیں مانی؟ نہیں۔ تے ہور کیہدے واسطے؟ ٹھیک اے، میں اپنے واسطے چو لینا اج۔ جیہڑا نا ایہہ مانی نوں کوئی نہیں ددھ دینا پین واسطے۔ مانی آہندا میرے واسطے نہیں چونا۔ شیر، توں ددھ پینا نا؟ لے، اوہ آہندا میں پینا۔ مانی تلا سی۔ گلاس نہیں دے۔ آجا، آجا، چلیے۔ چیک کرو جی، ساریاں مجھاں دیاں دھاراں کڈھ چھڈیاں جے۔ تے ادھر چیک کرو، ایہہ مجھ نوں لگے جے نوان، باقی کم شم سارا مک گیا جے۔ تے ادھر چیک کرو، شاف صاحب لگے جے گھاہ وڈھن، صاف صفائی کر رہے نیں، نالے مجھاں نوں گھاہ کھوان لگے نیں۔ گھوڑے نوں ہلا۔ ایس ٹائم مانی فارم چ، ایس ٹائم نوائی جاوے دا مجھاں۔ ادھر چیک کرو، جیہڑا نا اپنا کیارا وی پیچ چلا جے تے تھوڑا جیہا رہ گیا تے ہور جھٹے ہن جیہڑا ٹریکٹر وی وچ واڑنے آ تے باقی جیہڑا نا ہن ولاگ اپلوڈ کرنا اے۔ تد واسطے جیہڑا نا ہن میرا دل اے ایس ولاگ نوں ایتھے کریے اینڈ، تاکہ چھیتی چھیتی ولاگ اپلوڈ کر چھڈیاں اپنے ٹائم تے۔ تے جے گندال کرنے دا سارا ولاگ بنایا تے فیر ہو جانا لیٹ۔ تے میں سوچیا کہ جیہڑا نا ہن جیہڑا نا ولاگ دا اینڈ کرنے آں تے اگلا ولاگ سٹارٹ کرنے آں، تہانوں کل وکھا چھڈاں گے گندال کرنا۔ تے باقی اج دا ولاگ سی اپنا اینا ہی۔ ہن مجھاں نوان لگے آں، کم شم مکان لگے آں، تہانوں اگلے ولاگ چ وکھانے آں۔ تے باقی میرا اج دا ولاگ سی اپنا اینا ہی۔ تے ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو جناب۔ پسند آئے تاں مہربانی کر کے غلطی کمنٹ چ ضرور دسیو۔ خدا حافظ۔